جی اینی سبحان اللہ نال آپ شریف صاحب پڑھ دے سی تے میں بھی پڑھ دینا پڑھ دے سی آپ جی اینی سبحان اللہ نال نہیں پڑھ دے سی اینڈ تک بولو سبحان اللہ کہ مدنی تے پاک رہبر صدیق مننا پاسی مدنی تے پاک رہبر صدیق مننا پاسی آقا دا جانشین ہو تسلیم کرنا پاسی مدنی تے پاک رہبر صدیق مننا پاسی ترائے میل جہند موڑے حضرت کی سواری انجنی صحابہ دے دیوانے ہو اینڈ تک محبت نال بولے سبحان ترائے میل جہند موڑے حضرت کی سواری ناگاں دی زہر سکے عاشق نبازہاری اور پھر سبحان اللہ چیک کرنا کہ دشمن صدیق دینو دشمن صدیق دینو پٹ پٹ کے مرنا پاسی مدنی کے بعد رہبر صدیق مننا پاسی تے آخری شعر جو میری حاضری دا بھی آخری شعر کہ جیویں گلے ستے ہیں خالق یوں میں اٹھے سی جیویں گلے ستے ہیں خالق یوں میں اٹھے سی محبوب تے ہتھوں جو کوثر کھڑا بندے سی معاشر دے دن بھی اس کا معاشر دے دن بھی اس کا کوثر بھی منگڑا پاسی مدنی دے بعد رہبر صدیق مننا پاسی